کٹ دیتا ماں عائشہ دے تذکرے نو اپنیاں تاریخاں اندروں کڈن والیاں نے کٹ دیتا ماں عائشہ نو اپنیاں تفسیراں دے اندروں کڈن والیاں نے کٹ دیتا ماں عائشہ نو اپنے سینیاں دے اندروں ماں عائشہ دا ذکر بھلا دیتا لیکن سونیا میں کہنا جڑا ماں عائشہ دا تذکرہ اپنیاں کتاباں اندروں کٹ دے وے جڑا ماں عائشہ دا تذکرہ اپنی تاریخ اندروں کٹ دے وے جڑا ماں عائشہ دا تذکرہ اپنی تفسیر اندروں کٹ دے وے او ماں دا بیٹا ہو ہی نہیں سکتا ایسے بیٹیاں دی ماں عائشہ ماں نہیں لگ دی سنو سنو ماں عائشہ دا تذکرہ موجود ہے اور انشاءاللہ قیامت تک ہوندہ رہے گا اور اہل بیت دے اندر شامل نے نبی پاک دیاں بیویاں سن ذرا سونیاں ماں عائشہ دا تذکرہ نہ حدیث اندروں نکالیا جا سکتا ہے ماں عائشہ دا تذکرہ نہ قرآن اندروں نکالیا جا سکتا ہے ماں عائشہ دا تذکرہ نہ تاریخ اندروں نکالیا جا سکتا ہے اور ماں عائشہ دا تذکرہ نہ اہل حق دے سینے چو نکالیا جا سکتا ہے اللہ اکبر اللہ کون ماں عائشہ اللہ اکبر اللہ سونیا سن ذرا ہو ماں عائشہ جیدے سر تے اللہ پاک نے سورہ نور دیا یاد دا دوپٹہ دے دیتا اللہ اکبر اللہ غور کر دے جانا ذرا سب تو پہلے پتہ چلے آؤ اہل بیت دے اندر نبی پاک دیاں بیویاں شامل نے گل پکی ہو گئی ہے نا انشاءاللہ سب تو پہلے اہل بیت اندر کون شامل نے نبی پاک دیاں بیویاں اللہ اکبر اللہ غور کر دے جانا ذرا پھر بیوی